پنجابی پیاریو، جیون جوگیو، جگ جگ جیوو۔ دنیا جاندی اے پنجاب اک یک لسانی، صرف پنجابی بولن والا صوبہ اے۔ پنجابی زبان دے بہت سارے لہجے نیں جو سارے ای مان جوگ نیں۔ لگ بھگ 175 سال پہلے فرنگیاں نے اک سازش دے تحت ساڈی زبان ساتھوں کھوہ لئی سی۔ ہن اک واری فیر اج ساڈی پنجابی نوں لہجیاں چ تقسیم کر کے ایہدے لہجیاں نوں زباناں بنا کے پیش کیتا جا رہیا اے اور ایہدا مقصد صرف تے صرف پنجاب تے پنجابی نوں کمزور کرنا اے۔ سپریم کورٹ پنجاب وچ پنجابی دی لنگوتی دا کہہ چکی اے۔ کجھ مہینے پہلے پنجاب وچ صوبائی اسمبلی وچ قرارداد پیش کیتی گئی کہ کچی توں لے کے 10ویں تک پنجابی دی اک کتاب نافذ کیتی جائے۔ ایہہ قرارداد متفقہ طور تے منظور وی کر لئی گئی۔ ایہدے لئی ایہہ سی کہ جیہڑا چھیویں توں لے کے تے 10ویں تک پنجابی دا اختیاری کورس پڑھایا جاندا اے، چھیویں توں 10ویں تک پنجابی دی اک اختیاری کتاب اے، اس نوں لازمی کر دتا جاوے تے کچی توں پنجویں تک دا سلیبس پنجابی مرکز تے کجھ ہور ادارے وی بنا چکے نیں، تیار کر چکے نیں، اوہناں کول لے لیا جائے۔ ایہہ بڑا آسانی نال اس طرح پنجابی اسیں لاگو کر سکدے ساں۔ جد کہ ہن حکومت اک بل پیش کر رہی اے، اس بل وچ پنجابی دے مختلف لہجیاں نوں زباناں بنا کے تے اوہناں ضلعیاں چ اوہ لاگو کرن دی کوشش کیتی جا رہی اے۔ اسیں ایہدی نندیا کرنے آں اور پورے پنجاب وچ صرف پنجابی چاہنے آں۔ اک مضبوط پنجاب ای مضبوط پاکستان دی ضمانت اے۔ جیوے پنجاب، سدا جیوے۔